تیرا پاکستان ہے یہ میرا پاکستان ہے، اس پہ دل قربان اس پہ جان بھی قربان ہے۔ اوے خدا دے بندیا جے تیرا جو پاکستان ہے تے تو بچ کے وہاں پاکستان کو تینوں دھکے نال ٹیکا لا رہے ہیں کہ نہیں؟ تو بچ کے وہاں اگر تو آزاد ہے تے بچ کے وہاں۔ جنی دیر تک بندہ بیمار نہ ہوئے اونی دیر تک بندہ علاج نہیں کریدا، بیماری تو پہلے علاج کرنا جہالت ہے۔ اور مینوں تاپ ہی نہیں چڑھیا کہ میں پہلے ہی لگا جاواں اج میں ہن ٹھیک ہاں، میں ہن ڈاکٹر صاحب کو ڈاکٹر صاحب مینوں ذرا تاپ دے دو ٹیکے پلا دو ہے کیوں مینوں اون والے وقت وچ متا تاپ نہ چڑھ جائے۔ اے بے وقوفی تھی تے ہور کی اے جی ٹیکا لا دیو کیوں جی ویکسین لا دیو کیوں بڑے بندے پریشان نے۔ میں کہ جمعے دے پچھلے گھر گل کیتی تھی میں کہ سونے ہن پریشان نے ملازم شدے بڑے پریشان نے اودوں تے آندے سن بڑیاں موجاں لگیاں نے ہاں ہن کی آندے نے جے ٹیکا نہیں لواندے تے تنخواہ بند جے لوانے تے 2 سال بعد پینشن جاری۔ جے لوانے پھر آپ بند۔ او خدا دے بندیو آکڑ جاؤ کچھ بھی نہیں ہوتا، کوئی کچھ بھی نہیں کر سکتا۔ کچھ بھی نہیں کرنا تانوں ڈراوا دیندے نے ڈراوا اے ڈراوا بھی ڈر جان گے۔ انہوں نے آخو کس آئین کے تحت سانوں مجبور کیتا جا رہا ہے؟ پاکستان کے آرٹیکل کے اندر کیڑا آئین ہے جس آئین کے تحت سانوں دھکے نال ٹیکا لایا جا رہا ہے؟ دسو کیڑا آئین ہے؟ کوئی آئین بنے دھکے نال مجبور کر کے کسی نو آپ زہر بھی پیا سکتے ہیں، سارا کچھ کر سکتے ہیں۔ مہربانی کرو سڈے حال سے انہوں نے آخو اسی تے نوکر جو بانی گئے نوکری کر ہی لیے ایسا کہڑی اسی گستاخی تاری کر لیے سرکار؟ آپ تو تساں او سرنجا والی لوائی جان آخو بھی عمران خان نو ساڈے سامنے لیاؤ تے او ٹیکا وہی لواوے جہاں سانو لان لگے۔ جن ڈاکٹر تے وڈیاں وڈیاں میڈما نے وہ ساریاں آن اسمبلی حالت میں کل بندے نے وہایا کہ لڑتے ہیں جی کتے لڑ رہے ہیں، وہ کتیا کا مقابلہ ہے سندھ والی اسمبلی میں کل منڈا موبائل سے وہا رہا سی انہیں بجٹ پاس کیا کتاباں تھلے نام پیرا تھلے انج رولن ڈے انج کی ہوا جی لڑ پے نے۔ میں کہ جناب بڑی بڑے لڑائیاں ویکھیاں نے پر انہوں کی لڑائی عجیب ہی ہے، وہ بچ لڑ پے نے۔ میں کہ جڑے آپ لڑن ڈے نے انہیں تینوں کی دینا ہے؟ سونے بات دین چ رکھی اگر کچھ لبنا چاہنا تو میرے محمد مصطفیٰ دے در تو لبنا ہی اج بھی اسے در کا سوالی ہو جا اور کسی در تو کھ بھی نہیں لبدا۔ جنہ آپ مجھے تے مجھا جنہ سڈے تے ٹگے رکھے ہونا انہوں کو کھ نہیں لبدا چلیا انہوں کو دھد نہیں لبدا دھد انہوں کو لبدا جنہ مجھا تے گاواں رکھیاں ہون۔ وہ مسلمان کو رحم ہے اسلام دے وچ رحم ہے، اسلام دے اندر پاکی ہے، اسلام دے اندر حلال ہے، اسلام دے اندر حرام تو بچن دا تینوں درس دتا جاندا ہے پر کافر نے حرام تو بچن دا درس نہیں دینا، چوڑے نے حرام تو بچن دا درس نہیں دینا۔ چلیا تینوں درس ملنا تے سونے مدری دے دین چ درس ملنا کہ حرام تو بعد حلال تو ہون کھان بھی حرام بعد چ آ بھی مرن نہیں کسے آئین دے تحت۔ پاک کراچی دے او فون تے کال کر رہے بندہ بنواتا ہے انہیں آخیا بھی سارا کیس کر دینا کوئی درس نہیں۔ 5-6 ملکوں نے بائیکاٹ کر چڑیا ٹی وی تے خبر دے رہے تھے انہوں نے آخیا ویکسین لوانی نہیں پورے ملک دے ملک یہ پاکستان کی جڑی ڈاکٹر یاسمین راشد ایک راشد ہے پتہ نہیں زید ایک بکر مذکر ایک مونس ہے وہ ہے تے مونس پر مذکر ورگا لباس ہے فرق ہے۔ انہیں بیان کیا نہ میں لواں گی ویکسین نہ میری پارٹی کا کوئی بندہ لوائے گا۔ واہ اور پاکستان کی خرے کو وزیر صحت کے پتہ نہیں کی بلا ہے وہ حکومت چاہیے پتہ نہیں کی شاید انہوں نے اعلان کر دیا میں نہیں لوا سکتی اصا ویکسین نہیں لوانی۔ میں انہوں تو کسی بھی کچھ نہیں آخیا جہاں غریب بندہ 20,000 تنخواہ لینا انہوں نے ڈک ڈک تنخواہ بند کر دیں گے نہیں تو لوانی پینی۔ یار ظلم نہیں غریباں نال ظلم نہیں پر ظالمو یاد رکھ لینا کوئی محمد بن قاسم آ جانا جے
کنے گڈ بکرے دی ماں کب تک خیر منائے گی؟ ٹیپو سلطان ورگا شہزادہ آ جائے گا، رب کوئی بھیج دے گا جیڑا تواڈے کول بدلے لوے گا، پھر پتہ لگے گا چوڑیو مسلمان تانوں اپنا نوکر رکھدے ہوندے سن، پر اج ساڈے کولوں بدلے لے رہے ہیں، وہ بدلے لے رہے یہودی۔ پشاور دے اندر بورڈ دے اوپر عورتاں دی تصویر لگی، او جڑا سراج الحق نہیں او کی نا ہے انہاں دی پارٹی دا دو بندیاں دا سراج الحق کی حق، او ایک مولوی او تقریر کر رہے ہیں 4 ارب ڈالر دینا سی پشاور دے اندر امریکہ نے، او انہاں نے رات اتوں تصویر کڑیاں دی پاڑ دتی، نچن والیاں کڑیاں چاٹے کھول کے تے تصویر پشاور دے چوک وچ لگی سی، انہاں پاڑ دتی کہ کیوں لائی گئی؟ انہیں قرضہ بند کر دیتا۔ اس سراج الحق آندا بھی یہ قرضے دا تصویر نہ کی تعلق ہے، انہاں کہ امریکہ آندا جنہ چر تصویر نہیں لگے گی انہاں چر قرضہ نہیں ملنا۔ کیوں؟ اے امریکہ آندا پیسے میں دیاں گا پر بغیرت بنا کے دیاں گا، بغیرتی چلے گی تے اساں کام کرنا ہے نا تہاڈے نال، اساں ایویں کام کردے رہیے۔ جنہ کوئی بغیرت بن کے انہوں وہائے گا اونے انہوں پیسے زیادہ دے گا۔ جیڑے کالج وچ کڑیاں ڈانس زیادہ کرن گیاں بے حیا بن کے کنجریاں بن کے اونی اس کالج دی مشہوری زیادہ ہوے گی۔ جیڑے کالج وچ کڑیاں منڈے کٹھے پڑھتے ہون گے اس کالج وچ پیسے بھی چوکھے، ترقی بھی چوکھی، مال بھی زیادہ تے داخلے بھی زیادہ تے کڑیاں منڈے اوتھے زیادہ۔ کیوں؟ تسی آپے غور کر لو، سمجھدار ہو، پیٹر تے نہیں جے پیندے، آپ غور کر لو بھی منڈے کڑی نو کٹھا پایا چکر کی ایڈی کڑی سکول وکھرا، ایڈا منڈا دا سکول وکھرا، کڑی جوان ہو گئی، منڈا جوان ہو گیا، کالج کٹھے کیتے نے۔ کیوں کیتے نے؟ اس واسطے کیتے نے کہ بغیرتی ودے، جنی بغیرتی ودے گی اونا کافر خوش ہوئے گا، جنہ اسلام ودے گا اونا سونا نبی خوش ہون گے۔ اپنے گھراں دے اندر اسلام دی تبلیغ عام کر مسلمان ویرا، اور جدو قیامت دا دن ہونا ہے اس دیار اللہ جل شانہ فرمانا ہے اِنَّا أَنذَرْنَاكُمْ عَذَابًا قَرِيبًا، بے شک عذاب قریب۔ اللہ فرماندا ہے میں عذاب نزدیک آ گیا دے، یوم ینظر المرء، اللہ فرماندا ہے ما قدمت یداہ، جس دن ہر آدمی ویکھ لے گا انہیں اللہ کی بارگاہ کی کھلے ہے، یوم ینظر المرء ما قدمت یداہ، ہر نظر دیکھ لے گی کہ میں کی عمل اللہ دی بارگاہ وچ کھلے نے۔ قیامت والے دن ہر شے سامنے آ جانی، ہر بندے دے سامنے اعمال آ جانے نے، کی بھیجیا کیڑیاں نیکیاں کیتیاں نے۔ او ویکھ جڑے کافر نو اج آپاں ترقی والا سمجھنے ہاں، جڑے کافر نو آپاں عزت والا سمجھنے ہاں، جنوں آپاں سمجھنے ہاں انہیں جہاز بنا لے، بڑے پیسے لے لے، وہ ترقی کر گیا، سائنس دے اندر اینی ترقی کر گیا۔ ساڈے کول جی ہے بعد وچ سائنس ہوندی اوتھے 20 سال پہلے آ جاندی۔ اللہ انہاں دے بارے فرماندا ہے وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنتُ تُرَابًا، وہ جڑے کافر نو تساں عزت والا سمجھدے ہو جدو قیامت دا دن آنا اسے کافر نے آکھنا ہے اللہ کاش میں بندہ نہ ہوندا، میں مٹی ہوندا، میرے کو حساب نہ پوچھیا جاندا۔ وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنتُ تُرَابًا، اللہ فرماندا ہے کافر قیامت والے دن آکھن گے جنہ کافراں نو آپ عزت والا سمجھنے نہ چوڑیاں نو یہودیاں نو امریکہ والیاں نو اوے انہاں نو آپ نے او عزت والے نے، او عزت والے نے، انہاں کول بڑیاں شیاں نے، انہاں کول بڑے جناب والا باغات تے بڑے جہاز تے بڑے سائنسی ایجادات تے او انہاں دا کی اثر ہونا قیامت والے دن۔ اللہ دا قرآن آندا ہے وَيَقُولُ الْكَافِرُ، اور کافر کہے گا یا لیتنی کنت ترابا، کاش میں بندہ نہ ہوندا، او میں جمیا ہی نہ ہوندا۔ او سخت عذاب اللہ دا اس دن ویکھے گا، آکھے گا میں مٹی ہوندا، مٹی کو حساب نہیں لیا جانا۔ وہ اج ایڈا اوکھا دن، او اوکھا دن ویکھ کے کافر آکھے گا
کاش کہ میں مٹی ہوندا میں بندہ نہ ہوندا. جنہاں نوں آپا عزت والا سمجھن دے اوندا تے اے حال ہونا. جنہاں نوں اساں عزت والا سمجھنے ہاں بیلیا انہاں نے اس دن اے آکھنا کہ اساں کاش کہ مٹی ہوندے اساں بندے ہی نہ ہوندے. تے شکر کر اللہ نے فرمایا میں تانوں دین دتا ہے, کلمہ نماز اسلام دتا ہے, اندے تے عمل کردے رہو, حلال نو حلال سمجھو حرام نو حرام سمجھو, تے میں پھر جنت تواڈے واسطے رکھی ہے. رب نے جنت بنائی ہے, آخر انہیں انعام والی جگہ بنائی ہے, وہ کسی نو ملنی ہے نا, ایویں تے نہیں مل جانی, مفت تے نہیں ملنی نا. رب سونے نے انعام والی تھان بنائی ہے تے کچھ اساں انعام والے بنا گے تے اللہ عطا فرمائے گا. اللہ دا میں ڈرن والے نو دینی ہے جنت, ڈرن والے نو جڑا ڈرے گا برائیاں نہیں کرے گا. دوستان محترم اللہ وعدہ اولا شریک مولا سونا حاضری قبول فرماوے. کاش انہاں دی نقل نہ ماری کدی جنہاں نو خود قیامت والے دن کسے شاید ہی ہوش نہیں رہنی. انہاں آکھنے اللہ سونے سانو مٹی بنا دیویں, مٹی اساں مٹی ہوندے تے مسلمان مومن اس دن ٹھاٹ باٹ نال زندگی گزارن گے. میرے آقا فرمایا حضور دے ایک صحابی سی, او پنڈوں آیا سرکار دے کول تے آندا یا رسول اللہ اے رول لگ پیا کہ قیامت دا جدوں دن آوے گا اودوں سونیا تہاڈیاں شاناں اونچیاں تے تسی ہوو گے اونچے تھاں تے, اسی پتہ نہیں کتھے رولدے ہوواں گے تے ایتھے تے تانوں ہن ویکھ لینے روز, اودوں تے تساں سانوں دسنا کوئی نہیں تے کی بنے گا. تے میرے آقا نے فرمایا پریشان نہ ہو, جن دے نال تو محبت کرے گا اودے نال ہی ہونا, جن دے نال محبت ہوے گی اوندے سبحان اللہ. یعنی کہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم قیامت والے دن ہر غلام انج ویکھے گا جویں سرکار میرے نال بیٹھے نے, میرے نال حضور بیٹھے نے, ہر غلام نو سرکار انج نظر آؤ گے. تے اس واسطے پیار جنہاں نال ہوے گا, جے پیار کافراں نال ہویا تے انہاں نال, پیار نبی نال ہویا تے انہاں نال, حضور دے یاراں نال ہویا تے انہاں دی صف میاں شیر ربانی سرکار آندے نہیں سناوندے بیلیو پہلی صف اساں لے جانی, پہلی صف میاں صاحب شیر ربانی آپ تاں کر کے تے پہلی صف وچ داڑھی منا بندہ نہیں کھلون دیندے. اگر پہلی صاف او قیامت والے دن کرم دینا حضور فرمایا بھی ساڈا بھی کوئی پھر قیامت والے دن مول ویکھنے تے پھر پہلی صاف آپاں بھی لے جانی کھچ کھچ کے. 80 صفاں ہونیاں نے حضور دی امت دی, کنیاں کل 120 صفاں ہونیاں نے قیامت والے دن, 120 صفاں ساریاں ایک گنتی دی اینیاں ہونیاں نے, اے لمیاں پتہ نہیں کنیاں ہونیاں, اویں ایتھوں لگ کے دل کرے مدینے شریف تک کی ہو. 120 صفاں کل ہونیاں نے, انہاں وچ 40 صفاں حضرت آدم علیہ السلام تو لے کے تے عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں دی امتاں اکٹھیاں کیتیاں تے 40 بننیاں نے. کنیاں باقی کنیاں رہ گئیاں 80 حضور دی کلی امت دیاں ہونیاں. کلی امت تاں کر کے میرے آقا فرمایا اس بی بی نال بیاہ کریا جے جیڑی بی بی دی ماں دے بال چوکھے ہون. بھی جدو ماں چوکھے بچے دے گی اگوں دی دھی بھی چوکھے دے گی, بولو تو صحیح. تے جے ماں دو دے تے تیرے تے ڈیڑھ دینا, ایک دے گی کوشش کرو اوے لبو تے اساں جا کے نو دو بس بس کرما لیا بس کر, ایک تیرا کوٹھا تے دو بال کی کرنے نہیں, بچے دو ہی اچھے. میں کہ میرے نبی فرمایا میری امت بدھایا جے میں محمد قیامت والے دن اپنی چوتھی امت تے فخر کرتا ہوں. جدو حضور دی امت چوکھی ہوے گی نا, سرکار دی امت دے چہرے قیامت میں چمکدے ہون گے, اینیاں باواں چمکدیاں ہون گیاں. اے وضو جڑا کردے نا حضور دی امت والا بندہ سرکار دا غلام, تے او وضو والے اعضاء ہوندے چمکدے ہون گے, دوروں دس پین گے وہ دیکھو ہمارا غلام آ رہا ہے مزہ تب کہ معاشر میں سرکار کہہ دیں وہ دیکھو ہمارا غلام آ رہا ہے, وہ دیکھو ہمارا
مجھے مل گئی دونوں عالمی، مجھے مل گئی دونوں عالم کی شاہی، میرا ان کے منگتوں میں نام آ گیا ہے، میرا ان کے منگتوں میں نام آ گیا ہے، وہ دیکھو ہمارا اصل سواد ادو ہی کھنا جدو حشر دا میدان لگا ہے۔ حضرت آدم علیہ السلام دی ساری امت، موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، یوسف علیہ السلام، سارے نبیوں دی امتاں ہون، حضور دے امتی چمکدے چمکدے اے چمکدے نظر آن تے سرکار آکھنا میرا ایک غلام یو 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 وچوں وکھرے نظر آن، انہاں دے چہرے چمکدے ہون۔ بیلیو نماز 5 وقت پڑھیا کرو، وضو کریا کرو، وضو کرن والے دے چہرے قیامت والے دن چمکدے ہونے نے۔ 5 وقت وضو کرا کرو، اللہ تعالی سانو عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔